نبی پاک دی امی جان جدو بچپن سی تاریخ سیرت حلبیہ چ لکھا کہ آپ دے بچپن چ ایک عورت مدینے آندی اس عورت دا نام سی سودا بنت زہرا اس عورت دا رنگ کالا تے اکھیاں نیلیاں عرب دی بہت بڑی کاہنہ بہت بڑی نجومی عورت عالمہ فاضلہ لوگاں دے ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس اس عورت دے متعلق کتابہ چ لکھیا کہ جدو پیدا ہوئی تے ادھے باپ نے انہوں ویکھیا بھی نہیں اپنے غلام نو کیا کہ انہوں زندہ دفن کر کے وہ غلام جدو زندہ دفن کرنے واسطے بچی نو لے کے گیا تے قبر کھودی نہ تے کہندا اچانک میں قبر چ رکھن لگا تے ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری وہ غلام کہندا میں دائیں بائیں دیکھا میں نے کوئی انسان نظری نہ آیا اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرنے لگا پھر آواز آئی نہ ماری پھر دیکھا کوئی نظری نہ آیا وہم سمجھ کے تیسری مرتبہ دفن کرنے لگا تے آواز آئی نہ ماری نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لو وہ غلام کے اندر خیال آیا کہ بچی کو نصیبہ والی وہ غلام اس بچی نو گھر لے گئے نو پال کے جوان کیتا اے بچی جوان ہو کے عرب دی بہت بڑی عالمہ فاضلہ کاہنہ نجومی عورت بنی روحانی تے نادیدہ قوتان دی بڑی بہت لاڈلی سی ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی کدے کدے مدینہ طیبہ آندی ہے تے لوگ کتاراں چ بچے لے کے کھڑے ہو جاندے نے تے لوگاں دے بچیاں دی ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی نوجوان ایک دن سیدہ آمینہ اپنی سہیلیاں دے نال بچپن جو کھیل رہی ہوں اچانک آواز آئی سودا بنت زہرا آئی سارے لوگ اپنے بچیاں کی تاراں چ لے کے کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی بچیاں جو کھڑیاں ہو گئی جب سیدہ آمینہ دی واری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگوں اے بچی کون ہے لوگاں کے اباہ بن عبد مناف دی بیٹی آمینہ ہے کہن لگی ہادی النذیر او تلد النذیر کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا آپ نبی بنے گی یا کسے نبی دی او بولے جنہوں اپنی امی نال پیارے میں لگا نبی پاک دی امی دا ذکر کرن تے جنہوں اپنی ماں دے ادب دا نہیں پتا انہوں محمد دی ماں دے ادب دا کی پتا ہوئے پتہ چلیا نبی دی ماں دا ادب تے احترام اوہی کردہ جڑا اپنی دا بھی کردہ ہے آو میں اس ماں دے بوئے تے لے چلنا آج لوگ کہندے نبی دے ماں پہ کلمہ نہیں پڑھیا وہ معاذاللہ مشرکین سن وہ بتانو سجدے کردے سن جو قرآن انہوں ساجدین کہندے یہ میں کہ جا کے انشاءاللہ عرض کرنا یاد رکھو جے کدے کسی نے ویکھو نا کہ نبی دی ماں دا ادب نہیں پیا کردہ کہ سمجھ آیا جے کہ اپنی ماں دا بھی نہیں کردہ نبی دی ماں دا دا وہی کردہ جڑا اپنی ماں دا کردہ ہوئے آئیے موسم ماں دے ویڑے لے چلا گرامی قدر حضرات سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ جوان ہویاں بعد روایات مطابق آپ چونکہ مدینے پیدا ہویاں کہ حضرت عبداللہ مکہ پیدا ہوئے نبی پاک دے دادا جان حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ فرمادنے ایک رات میں کعبہ دا طواف کی طواف کعبہ کر کے فرمادنے میں حتیم کعبہ چ لیٹ گیا تے میری آنکھ لگ گئی ایک بڑا سونا جا بابا خوابے آکے کہنے لگا عبدالمطلب جدو صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو نال لے کے نا تے مدینے آجا اتھے ایک وحب بن عبد مناف دی بیٹی ہے او دا نام آمنہ ہے تے او دے نال اپنے پتر دا رشتہ کر لیا حضرت عبدالمطلب صبح اٹھے تے اپنے پتر عبداللہ نو نال لیا مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے تے آگے مدینے آکے پوچھ دینے اے وحب بن عبد مناف کون ہے ہن یاد رکھیو کہ مدینہ حضور دے دادا جی دا نانکا سی ہجرت تو بعد نبی پاک جڑے بنو نجار محلے چاہے یہ نبی پاک دے دادا جان حضرت عبدالمطلب دا نان کا محلہ سی آپ بچپن کے یتیم ہو گئے تے آپ دی امی حضرت سلمہ آپ نو لے کے نان کے آگئیاں حضرت عبدالمطلب اپنے نان کے مدینے پلے سن بچپن تو سارے مدینے والے واقف سن پوچھیا اے وحب بن عبد مناف کون ہے لوگاں آکھیا حضور اے تو ہاڈے بچپن دے یار وحیب دا چھوٹا بھائی ہے اے دا نام وحب حضور دے نانا جی دو بھائی سن وحب اور وحیب اے وحب بن عبد مناف کون ہے آکھیا وحیب دا چھوٹا بھائی جا کے دروازہ کھڑکایا حضور دے نانا جی حضرت وحب بن عبد مناف باہر آئے تے ویکھیا عرب دے سردار آئے کعبے دے متولی
قریش دے سردار آئے نے میرے گھر نوجوانوں نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بھگت کی تھی بڑی خدمت آبادوں کی تھی ابھی رات جڑے والے مکھی تے مدنی کٹھے بہ گئے حضور دے نانا جی نے عرض کی تھی لجپالا کدھر آئے ہو فرمایا آؤ میرا پتر عبداللہ جوان ہے پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں نہ سنیا ہے تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا آپ فرما دینے حضور لجپالا آمینہ آج بھی تواڈی ہے کل بھی تواڈی ہے حضور دے دادا جی نے فرمایا بیٹیاں دے رشتے انج نہیں کری دے لوگ نوجوان دا کردار پوچھ دینے کاروبار پوچھ دینے برادری پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی پیا دینا ہے حضور دے نانا جی نے عرض کی دی لجپالا میں کیوں نہ رشتہ دیواں جیڑا بابا خواب جتوانوں ملیا ہے 8 دیاڑے گزرے مینوں ہی ملیا تے میں پوچھا دی تسی کون تو نہ کسی میں جد الانبیاء ابراہیم خلیل اللہ رسول پر تاڑا رہن والے ہو کسی دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسی دا رشتہ پنڈ دا چودھری کراوے رشتہ نبی دی امی دا تے کرایا انہیں جڑا 70,000 نبیاں دا دادا لگ دا جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام رشتہ لے کے آیا وقت رواج دے مطابق اسے محفل تے مجلس چ بیٹھے نکاح پڑھ دیتا وہ جڑی برات دا دلہا عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتے ہی بن کے آئے ہو کائناتی پاکیزہ ترین شادی 3 دن مکی مدینے رہے تھے 3 دن دے بعد جدو براتی واپس ٹھوڑے نا مکے وال سید آمنہ دلہن بن کے نال آئی ہوں فرما دیا میں مکے آئی تے میں ناز کرا کہ جس گھر چو آئی ہوں وہ بھی سرداران دا گھر تے جس گھر وچ آئی ہوں تے کائنات دا اتنا معزز گھرانا ہے کہ جنہ دی گلی چلو گردن تے نگامہ جھکا کے گزر دے کیونکہ کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین میرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین کعبے دے سجادہ نشین کعبے دے بتا عبداللہ فرما دے جدو میں آمنہ نو ویکھا تے میں حیران ہو گیا کائنات دی عفت طہارت دی پاکیزگی دی تاجدار آمنہ اللہ میرے حصے چ رکھی حضرت عبداللہ فرما دے میں آمنہ نو ویکھ کے حیران ہو گیا کہ آمنہ میرے حصے تے آمنہ فرما دی جدو میں عبداللہ ویکھے ایڈا سونا نوجوان حضرت عبداللہ فرما دے ہوندے سن میں اونج بھی سونا ماں تے اونج بھی سونا ماں پوچھنا جی اونج کنے میں سونے فرمایا ایک تے ہاشمیاں اونج سونا ایک محمد دا نور متھے چے چمک دے اونج سونا میرا دل کردہ میں تو انہوں نے ایک چکر حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ دے دربار دا لگوا گیا چلو تسی نہیں پھولے پھر کدے صحیح ہے سبحان اللہ میں رات حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ شاہ جی دربار شریف کے ساتھ آپ دے والد گرامی دا عرس مبارک سی راتی کھڑی شریف آزاد کشمیر تو اتھے میں وہ چونکہ میاں صاحب دا علاقہ پھر اتھے تے کلام پڑھن دا لطف بھی کوئی ہو رہی ہوندہ نا بھائی وہ سمجھن والے تے پھر پیار کرن والے لوگ تسی سناما اونج بھی سونا تے اونج بھی سونا اونج تے اونج کی بھی سونا سنی میاں صاحب رحمت اللہ علیہ کی بھی فرما دی عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا سورج وانگ رانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی آوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی سورج وانگ نورانی متھا شادی نو 3 مہینے گزرے
حضور دے دادا جی ایک دن گھر آئے تے فرمایا عبداللہ پتر تو ہن جوان بھی ہے تے بے شک تو چھوٹا ہے میرے 10 پتراں چوں سونا بھی سب تو لاڈلا بھی سب تو پر پتر ہن شادی شدہ تو کاروبار نہ کریے عرض کی تھی سر تسلیم خم جو مزاج یار میں ہے عرض کی تھی بابا میں حاضر حکم کرو فرمایا بیٹا میرا قافلہ تجارت ملک شام جا رہے ہے میرا دل کر دے اس مرتبہ قافلہ تسی لے کے جاؤ عرض کی تھی بابا میں حاضر آج دا نوجوان کی کہندے دم دا دم نہ توکھا نہ غم کمائیں گے ابا جی کھائیں گے ہم ہے نا ابا جی تے بوجھ ابا جی کمان تے کھوان پر نبی دی سیرت پڑھ کے بیختے نبی دی ابو دی سیرت پڑھ کے بیختے میرے نبی نے جدو بیکھا نا میرے چاچے ابو طالب دی اولاد بڑی ہے تے گھر وچ معاشی نظام اتنا مستحکم نہیں تے ڈھنگوری پکڑی تے بکریاں چارن میرے نبی چاچے تے بوجھ نہیں بنے تے امتیاں نو دسیا کہ تیرے ابو تے بوجھ نہیں بننا ابو نو کما کے دینا ہے ابو دی کمائی نہیں صرف کھانے حضور دی ابو جی عرض کیتی حضور بابا جان میں حاضر آنا نوجوانوں قافلہ مکہ تو جدو ٹریا نا ملک شام والے جب رستے چ مدینہ طیبہ چ گزر ہویا حضرت عبداللہ نے خیال آیا کہ میرے نان کے بھی نے تو سسرال بھی نے تو تھوڑے دن رک جاؤ آپ رک گئے اج میں ساڈے دور کرونا دی وبا پھیلی یا ڈینگی بخار دی وبا پھیلی اللہ محفوظ رکھے سارے اس دور چ مدینہ طیبہ تے ارد قرب و جوار چ بخار دی وبا پھیلی حضرت عبداللہ مدینے رکے تے آپ نے بخار ہو گیا ایسے شدت دا بخار کے بخار دی حالت دے اندر ہی حضرت عبداللہ مدینہ طیبہ فوت ہو گئے 25 سال دی جوانی شادی نو جے 3 مہینے گزر گئے مدینے فوت ہو گئے نان کے تے سسرال والے مدینے قبر بنا کے تے مکے پیغام بھیج دیتے ادھر سیدہ آمنہ حضرت عبداللہ دا انتظار کر رہی پیغام جدو مکے پہنچا تے حضرت عبداللہ عبدالمطلب روندے گھروں کوہرام مچ گیا پورے مکے دے کیونکہ ایک یوسف ہے جڑا مصر دا یوسف ہے عبداللہ اوسی جڑا حجاز مقدس دا یوسف اتنا حسی نوجوانو حضور دی امی جہاں تے کل آکے نہ تے حضور تے دادا جی سر تے ہاتھ رکھ کے فرمایا آمنہ بیٹی صبر کری کلیجہ مونو آ رہے تھے عرض کر دیا بابا کھادا صبر کرو کھادا صبر فرمایا بیٹی آمنہ جدی آنڈی کا کرنی ہونے ہونا کوئی عبداللہ ساڑا دنیا تو ٹر گیا سیدہ آمنہ کا سکھا کے زمین تے ڈگ پئی نوجوانوں دل دی دنیا اجڑ گئی ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چکے سہارا اجڑی بستی نظری آوے کنڈ بیتی جدی آرا سیدہ آمنہ دن بھی رو دیا رات بھی رو دیا نہیں فرما دیا عبداللہ کدھروں آ جاؤ اجے تھے میں رج کے بیٹھے آئی نہیں دن بھی رو دیا رات بھی رو دیا دنیا ڈاؤٹی دیسیاں ماڑے ڈر دے اف نہیں کر دے پور جاؤن محبوب جنا دے انہا جوندے تینا مر دے سیدہ آمنہ کا رات رو رہی ہوں نبی کریم دا دادا جی نے رو دیا بیخ لے آؤ ادھی رات لے رو دے کعبے دے اندرے آگئے کعبے دے پردے پھڑ کے اردے کر دینے کعبے والے آئے میرے دساں پتران جو لڑ ہو گیا ہے عرض کی دیا اللہ میں تے بڑے رائے ہو گیا صبر کر جاواں گیا یا اللہ آمنہ جوان روندی ویکھی نہیں جاندی عرض کی دی کعبے والے آئے آمنہ نے ایک پتر دے
ਉਹਦੀਆਂ ਵੀ ਅੱਖੀਆਂ ਠੰਡੀਆਂ ਹੋ ਜਾਣ ਮੇਰੇ ਦਿਲ ਨੂੰ ਵੀ ਸਕੂਨ ਆ ਜਾਏ ਕਾਬੇ ਤੇ ਆਵਾਜ਼ ਆਈ ਰੋਣਾ ਤੂੰ ਤੇ ਦੁਆ ਦਿਲਾਂ ਦਾ ਸਕੂਨ ਪਿਆ ਮੰਗਣਾ ਅਸਾਂ ਆਮੀਨਾ ਨੂੰ ਪੁੱਤਰ ਦੇਣਾ ਜਿਹੜਾ ਦੁਆ ਜਹਾਨਾਂ ਦਾ ਸਕੂਨ ਹੋਵੇ جڑا سارے جہانہ دا سکون بن کے ہوئے نوجوانوں رجب دے مہینے دی جمعے دی رات سے سید آمینہ فرما دی حضور دے دادا جو در کعبے چ دعا کر رہے تھے میری روندیا روندی اکھ لگ گئی فرما دیا کہ بڑے اچھے لمبے قد بڑا حسین و جمیل خوبصورت بابا میرے خوابے چایا بابا آکے کہنے لگا بیٹی آمینہ رویا نا فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا بیٹی رونا میں تینوں مبارک دینے آیا فرما دیا بابا جدہ سائیں ٹر جائے انہوں کو دیا مبارک فرمایا بیٹی مبارک دینا آیا محمدی ماں بننا والی فرما دیا میں دامن پکڑ کے پوچھنی بابا جی تسی کون فرمایا بیٹی پہچانے نہیں تے بابا نہیں پہچانے فرمایا بیٹی لوکی منو آدم آنکھ دے فرما دیا بابا تے ٹر گیا میں سویرے اٹھنی عجیب منظر پہ ویکھنی فرما دیا میں بیڑے جی پھرنی جیڑا پتھر میرے قدمان دے تھلے آدھے او منو چبدائی نہیں نہ قدم رکھنی پتھر پگل کے موم بن جاندہ فرما دیا خبریں آج پتھرانوں کی آگیا ایک نکا جو پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجتے اسی پہ پگلنے محمد آلین دے بڑیاں بڑیاں پگل جانا بڑیاں پگل جانا سید آمینہ قدم رکھ دیا پتھر ہی پگل جاندے پتھر پگل جاندے تسی پوچھو گیا سی صاحب پتھر بھی کو پگل دے پڑھا قرآن پگل دے اچھا بولو سبحان اللہ قرآن فرما وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرُ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ اللہ فرماتا ہے اساں داؤد تے اپنے فضل دے وچوں فضل کیتا سارا فضل نہیں فضل دے وچوں فضل اللہ فرماتا ہے وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ حضرت داؤد علیہ السلام لوہے نو ہاتھ لگان دینے تو لوہا پگل کے موم بن جاندے رسول پر تارڑ والے ہو وہ جدے اتے رب فضل کرے اتے ہاتھ لگاوے تے لوہا پگل جاوے تے او دے قدمہ تے تھلے پتھر نہ پگلنو جدے وچ خدا دا فضلن کبیر آواسد ہے جدے چ رب دا وڈا ہی فضل تے سارا ہی فضل پہ آواسد ہے او دے قدمہ تھلے پتھر نہ پگلن تے آؤ میں قرآن پڑھا کہ پتھر پگل دے کے نہیں بولو سبحان اللہ اجے میں شروع ہویا روزانہ دو تین تقریرہ کرنیاں اتنا ہزاراں کلومیٹر دا سفر کرنا رات دن بھی کل پروگرام سیالکوٹ کیتا پچھلی رات ایک سیالکوٹ ایک لاہور کل ایک کشمیر کیتا دن سیالکوٹ کیتا ہون ایک حافظ آباد کر کے ہون تھوڑی خدمت چاہیے دو میں فیصل آباد تقریرہ صبح کرنیاں تو میرا سفر دیکھو تے اپنی سبحان اللہ دیکھو کوئی نہیں بولے تو اسی زور لگا بھائی ہاتھ چاہ کے بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ کشمیر جائیے نا یا کسی پہاڑی علاقے چا جائیے تے پتھران دے بچوں پانی دے چشمے نکل دے
اللہ قرآن وچ بھی آئی فرمایا کچھ پتھر ہوندے نے پگھل جاندے نے تو انہاں چوں پانی دے چشمے نکلدے کدھروں نہراں نکلدیاں اللہ فرماندا کچھ خشیت الہی نہ پھٹ جاندے نے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ اللہ فرماندا قرآن میں پہاڑاں تے نازل کردا او خشیت الہی نہ ٹکڑے ٹکڑے تے ریزہ ریزہ ہو جاندا پتہ لگا پتھر پگھل دے بھی نے ٹوٹ دے بھی نے خشیت بھی رکھ دے نے خوف بھی کھا جاندے نے لطف دی گل سناواں ایک دن میرے نبی ایک ہاؤس دے کنارے وضو فرما رہے تھے ابو جہل دا پتر اکرمہ گزریا نبی پاک نے وضو کردا ویکھ کے کہندا محمد نبی ہے فرمایا جی کہندا نبی ہے تے کوئی معجزہ ہی وکھا او ٹردے پھردے نبی پاک کول معجزہ منگ لیندے سن میرے نبی وضو فرما رہے تھے حضور نے فرمایا پتر میں کیڑا کوئی معجزے لے کے آیا میں بن کے معجزہ آیا میں اپنی مرضی دا نہیں وکھاندا بیٹا تو اپنی مرضی دا مگ میں اوویں دا وکھا دینا اتنا فرما کے میرے نبی تے وضو کری جا رہے تھے ہن ابو جہل دا پتر اکرمہ دائیں بائیں دیکھ رہا کی منگا ابو جہل تے گھروں کینکریاں چھ لے کے آوندا نا تے پوچھدا دسو مٹھی چ کی ہے تے میرے نبی فرمایا میں کیوں دساں مٹھی چ کی ہے اے مٹھی والے کولوں پوچھ میں کون او اے کینکریاں لے کے نہیں نہ آیا تے اے دائیں بائیں دیکھ رہے اکرمہ کی منگا اے او دی نظر پئی تے جڑے ہاؤس دے کنارے نبی پاک وضو فرما رہے نا اس ہاؤس دے دوسرے کنارے تے پتھراں دا ڈھیر کافی پتھر پہ کہنے لگا محمد میرے نبی وضو کر کے اٹھ کے کھڑے ہو گئے فرمایا جی کہندا کدے او پتھر نو بلاویں نا تو پتھر پانی تے تر کے تیری بارگاہ وچ آوے تیرا کلمہ پڑھے پھر پیدل واپس جاوے تے میں مان جاں تو نبی ہیں رسول پر تاڑن والے میرے نبی انج پتھراں ول ویکھیا تے حضور فرماندے نے اکرمہ پتر کیڑا پتھر بلانا ہے کہندا جی او تارڑ صاحب میرے نبی پتھراں ول ویکھیا تے حضور نے فرمایا او اجے بلایا نہیں حضور پوچھدے نے او انج میرے نبی کیتا نا تو پتھر پانی تے دوڑ پیا تے کہندا جی میں آیا جے میں آیا جے اجے بلایا بھی نہیں کہندا میں آیا جے میں ایک پتھر ماں دے قدماں تھلے پگھل کے دسنا چاہندے اونے آونا ہے بڑے بڑے پگھل جان گے ہاتھ کھڑا ہو کرے جنے میرے نبی پاک دی نعت پڑھنی ہے ہاتھ اتھے ہی رکھیا جے میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا چلو نیچے کر لو مہربانی بھائی تواڈی ہن میرے بعد تو علماء کو سارے کو تارڑ صاحب کو پوچھ لینا شاہ جی کو کہ آسی صاحب نے ہاتھ کیوں کھڑے کروائے تے میں آپ ہی دس جانا بسم اللہ اللہ تعالی سلامت رکھے اللہ تواڈیاں جوانیاں نو بے داغ رکھے ہمیشہ پاکیزہ جوانیاں دے میں آپ ہی دس جاواں مینوں یاد آ گئی مائی جی وڈیری ہے وہ جڑی مصر دی منڈی چ جا رہی تے رش بڑا تے منڈیاں نو پئی آکھے وے ہٹو وے بچو وے رستہ دیو وہ ایک منڈے پوچھ لیا مائی کدھر لگی آ رہی کہنے لگی سنیا یوسف پیا ویکھدا آکھیا ویکھدا پر تو کدھر کہنے لگی میں بھی خریدن آئی ہوں تے مولانا غلام رسول عالم پوری دی زبان چ منڈا بول کے کہندا شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دسدا پیا ہے پاری وہ منڈا کہنے لگا مائی میں ویکھ کے آیا گیا کہ ترکڑی رکھی ترازو رکھیا تو دے ایک پلڑے چ یوسف نو بٹھایا تے ایک پلڑے چ عزیز مصر دا کل خزانہ رکھیا گیا ہے تے خزانہ مک گیا تے یوسف والا پلہ اجے بھی بھاری ہے کہ نبی نال کون تلے تے منڈا کہنے لگا مائی تو کی لے کے آئی ہے خریدن واسطے تے مائی کہنے لگی پتر میں گھر بیٹھی تے اعلان ہویا کہ یوسف اونوں ملنا ہے جڑا ساری دولت لے کے آوے گا تے پتر میں ساری لے آئی ہوں تے منڈا پوچھتا مائی تیری ساری دولت ہے کنی تے کہنے لگی میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں میں ساریاں لے جائیں ہوں تے منڈا کہندا مائی یوسف کو اٹیاں تے ویکھدا ہے تے مائی رو پئی تے رو کے کہنے لگی یوسف تے اٹیاں تے نہیں ویکھدا پر میں اس تو آئیاں جدوں قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا جتھے خزانیاں والے دا نام آوے گا وچ اٹیاں والیاں دا نام ہی آوے گا تے میں ہاتھ اس تو کھڑے کرائے نے اور رل کے نبی پاک دی نعت پڑھیے جدوں قیامت نو حضور دے نعت خانہ دی لسٹ بنے گی نا او جتھے اُتے سب تو حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ دا نام لکھیا ہوے گا او وچ کدھر اٹیاں والیاں دا نام ہی آئے ہاتھ کھڑے کرو جنہیں نبی پاک دی نعت پڑھنی ہے نیواں نہ کریا جو ہن بھائی
ہن ایتھے یاد رکھ کے مل کے میرے نال پڑھو او پتھراں تو کلم بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں خدا جاندا ہے او پتھراں تو کلم بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں سٹیج بال تسی بھی پڑھو بھائی ہاتھ لہرا کے سارے او پتھراں تو کلم بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او ڈوبے بیڑے ترا جاندا ہے او ڈوبے بیڑے ترا جاندا ہے تے گنگیاں تھی گلاں کرا جاندا ہے او گنگیاں تھی گلاں کرا جاندا ہے او پتھراں انج نہیں بھائی میں تمہاری آواز سننی ہے او پتھراں تو کلم تے سکیاں کھجوراں اگا جاندا ہے نوجوان پتھر کہن لگے آمینہ اجے تے بڑے بڑے پگھل جان بڑے بڑے بولے اجے بڑے بڑے ابو جہل نے کنواں کھودیا ایک دن کعبے دے دروازے دے سامنے تے او دا ارادہ سی تہجد دی نماز محمد نے پڑھن تے آنا ہے تے وچ ڈگن گے میں پتھر اوپر تو پھینک کے نہ تے اج کام ہی مکا دے پر وہ شمع کیا مجھے جسے روشن خدا کرے نور خدا ہے کفر کی حرکت پہ خندزن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا جدو نبی پاک تہجد پڑھن آئے نا تے جبریل نے نبی پاک دا دامن پکڑ کے تیرز کی تھی یا رسول اللہ اے تھوڑے جنا تسی ہو رولا بولو بار آواز نہیں جانی ہاتھ تے چکنا ہی نہیں مت کہ جنہیں کوئی شہید ہی نہ ہو واللہ یاسمک من الناس میرے نبی 8 دن گزر دے 8ویں دن میں ابو جہل آپ ڈگ پیا اسے واسطے بزرگ فرماتے ہیں جڑا کنواں کسے واسطے کھودی ہے او دے چ بندہ آپ ہی ڈگ پیندا ساری برادری ابو جہل نو کڈن واسطے اکٹھی ہو گئی اس طرح کر کے ہاتھ نیواں کر دینے تو جنہ ہاتھ نیواں کر دینے اونا کنواں بھی نیواں ہو جاتا ہے ایک چودھری بول کے کہنے لگا مڈیو رسا لے آؤ وہ جتنا لمبا رسا سی نا کنواں بھی اتنا ہی گہرا ہو گیا ایک چودھری بول کے کہنے لگا رسا اور لمبا لے آؤ تے ابو جہل بول کے کہنے لگا نہ لے آیا نہ لے آیا میں کدھر زمین دی پتہ لے چی نہ ٹول جاؤں تے برادری پوچھ دی کیویں کڈی ہے ابو جہل نال وڈا پتھر کوئی نہیں ثم قست قلوبکم من بعد ذلك فهي كالحجارة او اشد قسوة اللہ فرماتا پتھراں چوں تے پانی نکل آوندا او کڈا پتھر جدی اکھ چوں پانی نہیں نکلدا ابو جہل او پتھر جدی اکھ چ پانی نہیں نکلدا جدے ایسا پتھر دل انسان میرے نبی دی عظمت ویکھ کے نہ مان سکیا ہے پتھر پر اج پگھل گیا تے کہندا جے مینوں کڈنا ہے تے جاؤ کوئی محمد نو بلا کے لے ہائے ہائے برادری مصطفیٰ دی بارگاہ چاہیے تو میں تیری رحمت تو صدقے میرے نبی نال ہی ٹر پڑے کنویں دے کنارے جا کے اللہ والا ہاتھ نیواں کر کے میرے ابو کملی والے ابو جہل پکڑیا تے چک کے باہر نکالیا علامہ جلال الدین سیوطی انیس الچلیس سے فرماندے نے کملی والے دے غلامہ مقدراں تے ناز کر اس محبوب دا غلام ہے جڑا ابو جہل نو کھوچ نہیں رہن دیندا غلاماں نو دوزخ وچ کدوں رہن دین لگا کو غلاماں نو دوزخ وچ رہن دے گا گرامی قدر رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دی امی جان فرما دیا ہونا وقت انج دا آ گیا کہ میں ایک دن کعبے دا طواف کرن جا رہی تے سامنے جانوراں دا اجڑ آ رہا فرما دیا میرے ول ویکھ کے کچھ جانور ادھر ٹر پے تے کچھ ادھر ٹر پے انہاں رستہ بنا دیتا تے جڑا جانور رستہ نہ بناوے دوسرے جانور انہوں دھکا مار کے کہندے ہٹ جا تینوں نہیں پتہ محمد دی ماں پی
فرما دیا میں پتھرہ کو گزرنی ہے تے آواز آن دی ہے السلام علیکی یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی سلام ہوئے السلام علیکم پرید دی گل سنا اج لوگ کہنے 40 سال نبی نو پتہ نہ لگا میں نبی ہاں 40 سال بعد وحی آئی تے نبی نو پھر پتہ لگا نبی ہاں چلیو نبی دے آؤں تو پہلے پتھرہ نو پتہ رسول دی ماں ہے تے رسول نو نہیں پتہ میں رسول ہاں پتھر کہندے نے السلام علیکی یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی سلام ہوئے کہ پتھرہ نو نبی دے آمن تو پہلے پتہ رسول دی ماں ہے کہ نبی نو نہیں پتہ میں رسول ہاں حضرت آمینہ فرما دیا دن گزر دے جا رہے ایک سفید رنگ دا پرندہ آندہ ہے او دے نال پرندے دی ڈارے میرے سینے دے سامنے اڑدا تے میری دید کر دے شام نو چکر لگاندا میرے گھر دا تے غائب ہو جاندا پھر آ جاندا اگلے دن امام غزالی فرماتے نے جدو حضرت یوسف علیہ السلام نو آپ دے بھائیاں نے کنویں چ سٹیا نا تے 3 دن حضرت یوسف کھوج رہے 3 دن فرشتے رحمت دے آ کے کنویں دا طواف کر دے رہے او میری ملت دے نوجوانوں جڑے کھو وچ یوسف ہوئے فرشتے او دا طواف کرن آوندے نے تے جڑی ماں وچ کملی والا ہوئے اسا چے پرندے نہیں اے فرشتے سن مولوی ابراہیم دلوی ہے تے بیگانیاں دا پر گل ساڈے والی کر گیا کہندا ہے او فرشتے سن روزانہ سیدہ آمنہ نو ویکھن آوندے نے پوچھیا کیوں ویکھن آوندے سن فرشتے تے کہندا رات اندھیری ہوے نا اے ہن تے موبائل دے وچ ٹارچ آ گئی تے لوگ ٹارچ بال لیندے آ جڑے پرانے بزرگ نے انہاں نوں پوچھو رات نو کو سفر کردا سی نا تے او چن ویکھ کے کردا سی چن دی رات وچ سفر کراں تے جے چن لیٹ ہو جانا تے اونے بار بار آسمان ول ویکھنا کدوں چن چڑھے کدوں میں ٹراں تے جدو کائنات دے اندر کفر دا اندھیرا چھا گیا نا پھر فرشتے آمینہ نو ویکھن اوندے نے کدوں آمینہ دا چاند بولو سبحان اللہ تے چلیے پیر بابو دے دربار تے پھر بے مرشد نہ لکھے میں بولدا ہی نہیں مرشد والا بولے سبحان اللہ او فرشتے بے کے آکھدے ہون گے چڑھے چنا چنا روزی چڑھے دے سانو سجنا باج ہنیرا اوج دے پیچھے میں اے جنم گوایا او یار ملے ایک پھیرا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی اے ساری رات تارے ٹم ٹما کے نا تے اعلان کر دے رہندے نے چن آون والا ہے چڑھن والا تے جدوں چن چڑھ جائے تے تارے نظری نہیں آوندے او دی روشنی نیچے دب جاندے نے اعلی حضرت فرماتے نے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے ابراہیم تارا آدم تارا موسیٰ تارا عیسیٰ تارا پر جدوں چڑھیا نا چن فرماتے نے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی تے پیر باہو فرماتے نے تارے کہندے سن چڑھ وے چنا وے کر روشنائی تارے ذکر کریندے تیرا کدے ابراہیم کہندے ربنا وبعث فیہم رسولا کدے عیسیٰ کہندے ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد کدے موسیٰ کہندے اللہم اجعلنی من امت محمد تارے ذکر کریندے تیرا تارے ذکر کریں دے تیرا ہو میرے نبی دے آمد تو پہلے سارے نبی مصطفیٰ دا ذکر کر دے کے وَقَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُمْ مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَانَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ نوجوانوں یہ ادھے تے بحث کریے وقت قدر کارے لے چلنا اس رات وال جڑی رات دے سویرے تے رب سلام کہہ دے 12 ربیع الاول آ رہی ہے نا کو تیاری کی تھی کہ کوئی نہ بس انج کرو پھر ایک ایک سفید رنگ دا سونا جا سوٹ سلوا لو عید آ رہی ہے نا آ رہی ہے نا بھائی ایک
سیٹ سوٹ سفید، ایک سفید ٹوپی، ایک بیج نقش نہ لینے پاک دا تے ایک میلاد دا جھنڈا بنیرے تے جھنڈا لگا نا مسلم لیگ دا تے گھر والے نو ارد گرد والے نو پتہ اے مسلم لیگ والے دا گھر ہے، جھنڈا لگا ہوئے پی ٹی آئی دا لوگ کہندے نے پیپلز پارٹی دا بندہ ہے، جھنڈا لگا ہوئے کسی بھی پارٹی دا لوگ کہندے نے فلانی پارٹی دا بندہ ہے، ایک جھنڈا میلاد دا بھی لگا گزرن والے نو پتہ لگے محمد دی پارٹی دا بندہ ہے۔ اے میلاد والا گھر ہے بھائی، نبی پاک دا میلاد منانے والے تے 313 مرتبہ، کنی باری 300 پھر بولیو 313 مرتبہ روزانہ درود خضری شریف رات نو اپنے گھر چ پڑھن دا شروع کر دیو، صلی اللہ علی حبیبہ محمد و آلہ وصحبہ وسلم۔ یہ 313 باری درود شریف پڑھیا کرو عشاء تو بعد میلاد شریف دی تیاری واسطے، ساری زندگی پڑھو۔ میرے بابا جی تاجدار چورہ شریف فرماتے جڑا 313 باری روزانہ درود شریف پڑھے، فرماتے نے دنیا قبر تے حشر جے انہوں کو مصیبت آ جائے تو قیامت نو چورے والے پیران پوچھ لگا۔ کدے سنگل ویکھا جے سنگل تسا دیکھا ہوئے گا نا، لوہے دا سنگل کوئی بھی چین او سنگل دی کڑی نال کڑی ملی ہوندی ہے نا، تے سنگل دا ایک سرا ہلائی ہے تے دوسرا بھی ہلدا ہے۔ بزرگان دین فرماتے نے درود شریف ایک ایسی عبادت ہے کہ اگلا درود شریف پڑھو تو پہلے پچھلا پڑھیا نبی پاک تک پہنچ جاندا ہے۔ بس اینجی سمجھ پھر درود شریف پڑھدا کڑی مدینے تک ملا لائے، جدو تو درود پڑھ کے کنڈی ایتھوں ہلاویں گا تے کنڈی مدینے بھی ہل جائے گی کہ غلام پہ یاد کر جائے۔ میلاد دا اصل مقصد ہے اپنے رابطے نبی پاک نال قائم کرو، رابطے قائم کرو مدینے دا، او دا رابطے دا ایک کی طریقہ درود شریف پڑھیا کرو نبی پاک دی ذات رات نو سامن لگے، بستر پاکیزہ لباس پاکیزہ باوضو ہو کے درود شریف پڑھ دا بستر تے لیٹ جا تے پھر آکھیا کر میں سو جاؤں یا مصطفیٰ کہتے راتی آوے کملی والا خواب وچ پھر ویکھ دے کھلے آنکھ سلے درود شریف پڑھنا شروع کرو، نبی پاک دے میلاد دیاں تیاریاں کرو۔ نوجوان بارہ ربیع الاول رات آئی، سیدہ آمینہ فرماندیاں نے انج لگیا بچے دی ہون دا ویلا آ گیا، رو کے کہن لگی یا اللہ دنیا دی عام عورت بھی ہوئے بچے دی ولادت ویلے خدمت لئی کوئی آ جاندا ہے، عرض کیتی یا اللہ میری خدمت لئی کوئی نہیں، فرما دیا 4 عورتیں میرے کمرے چ ظاہر ہوئی، میں پوچھنی نہیں کون، سارے تمہاری کہن لگیاں میں نہ روئی نال، میں آدم دی بی بی حوا آئی، دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا ماں، تیسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ ماں، چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ماں، میں پوچھنیاں نہیں کدھر آیاں، کہن لگیاں مقدرہ پہ ناد کرنیاں ماں، محمدیاں دائیاں بن کے آیاں۔ اس ماں دے نصیبے تو کائنات وار دے ماں او جی دی خدمت لی نبیاں دیا ماما آ جاؤں، آپ فرما دیا پھر وہ 4 عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں، خرج منی نور، فرما دیا پھر میں نور نو جنم دیتا، او ہاتھ کھڑا کرے جڑا نبی نو نور ماندا ہے۔ ہن میں تواڈے کولوں میلاد پڑھوا لگا بھائی، آپ فرما دیا پھر میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا، کہ دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا سویرا۔ نہیں بھائی ہاتھ چوکے دو لہران کے جھنڈے بنا کے ایک باری مل کے اونچی آواز نال میلاد پڑھیا جائے، آ گیا سونا سویرا، اے سویرا ہو گیا بھائی، آ گیا سونا سویرا، یخرجہم من الظلمات الی النور، سونا سویرا۔ میں نہیں تجھا پڑھنا ایک
منٹ نہیں پڑھنا دل کردا تے ایک میرا کلی آزماؤ پھر پڑھو گے. ایک باری اکھ بند کر کے اپنے اندر جھاتی مار. جے تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے مینوں سچی دس آ جڑا تیرے تے میرے اندر سویرا ہے اے محمد دا نہیں تے ہور کدا ہے. آج تیرے میرے اندر ایمان دا نور مصطفیٰ دا نور تے سونے دے سویرا ہے تے پھر رل کے پڑھو آ گیا سونا سویرا. کھڑا کرو ہاتھ کھڑے کرو میلاد پڑھنا بھائی سارے مل کے سارے پڑھیے آ گیا سونا سویرا. امام ابن ہشام نے لکھا نبی کریم دی امی جان ایک بچی نو بلا کے فرمایا جلدی جاؤ ایدے دادے نو بلا کے لے کے آؤ. نبی کریم دے دادا جی طواف کر کے جلدی جلدی کرے آؤ. فرمایا آمینہ بیٹی لے آؤ میرا پتر میری گودی چ دے دے. سیدہ آمینہ کملی والا دادے دی گودی چ رکھے آؤ نالے چیخ مار کے رو پئی آؤ. فرمایا بیٹی آمینہ رونے کیوں عرض کر دیا بابا مینوں عبداللہ دی یاد آئی ہے. میں رونی ہوں میرا پتر جم دیا یتیم ہے. میں رونی ہوں ابو ابو کنوں آکھے گا. میں رونی ہوں کدے سینے سے سویا کرے گا. میں رونی ہوں کدی انگلی پھڑ کے ٹریا کرے گا. میں رونی ہوں دیاں مٹھیاں گلاں کون سنے گا. کدے کندھے تے بیٹھ کے سیراں کرے گا. میں رونی ہوں کھڈونے کون لے کے دے گا. میں رونی ہوں دے منہ کون چومے گا. میرا پتر جم دیا یتیم ہے. کمرے دی نکر دی آواز آئی آمین روئینو اے محبوب میرا ہے. اے ابو ابو نہیں آکھے گا. اے احد احد آکھے گا. اے دا سینے تے سون جی کرے گا. اپنے کعبے دی حتیم جسلا دے گا. اے دا انگلی پھڑ کے ٹرن جی کرے گا. اے دی انگلی دے اشارے دے درختان ٹور دے گا. اے دا مٹھیاں گلاں جی کرے گا. پتھراں تو کلمے پڑھا دے گا. اے دا کھیڈاں جی کرے گا. چن کھڈونا بنا دے گا. اے دا سیر جی کرے گا. میں عرشاں پہ بلا لواں. سبحان اللہ جی اینی ایک باری بول کے جاؤ کہ پورا سال فرشتے ایک دوسرے نو چھک چھک کے کہنا آؤ دے رہا ہے جتھے نبی دا میلاد ہوندا سنی سبحان اللہ کہہ کے جا رہے. سبحان اللہ. اللہ نے رجا فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. پروردگار نے فرمایا قرآن مومن واسطے شفا بن کے آیا نل رحمت للمؤمنین. فرمایا رحمت للمؤمنین بن کے آیا. جدو یار دیواری آئی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ. اللہ نے یار رحمت للعالمین بنا کے بھیجیا. قرآن رحمت للمؤمنین بنا کے بھیجیا. جدو قرآن کے نازل ہون دی رات دی باری آئی فرمایا اِلَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ. جڑی رات رحمت للمؤمنین قرآن آیا اور رات ہر سال منائی جاتی ہے. اس رات جشن منائے جاتے ہیں. نوجوان رسول پر پڑھ دے رہنے والے ہوں جدو رحمت للعالمین آوے کہ ادو جشن منایا جا سکتا ہے. جدو رحمت للعالمین آوے ادو ہی جشن منایا جا اچھا رحمت للمومنین آوے جڑا صرف مومن علی رحمت او قرآن ہے. تے جیڑی رات قرآن آوے اور رات ہر سال منائی جاندی تے لوگ جشن نزول قرآن مناندے اپنے بھی تے بیگانے بھی. تے جیڑی رات رحمت للمومنین آوے او رات نو جشن منایا جا سکتا ہے. تے جیڑی رات رحمت للعالمین آوے اس رات جشن نہیں منایا جا سکتا. بھائی جشن نزول قرآن دی وجہ کی ہے کیونکہ اللہ فرماندا تنزل الملائکۃ والروح.
اس رات فرشتے نازل ہوندے نے تے روح یعنی روح الامین یعنی جبریل نازل ہوندے نے تے جبریل کون ہے؟ علامہ یوسف نبہانی فرماتے ہیں انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم جبریل نو رب نے پیدا ہی محمد دی خدمت لئی کیتا ہے تے جیڑا محمد دی خدمت لئی پیدا ہویا جیڑی رات او آوے اس رات جشن منائے جا سکدے نے تے جس رات مخدوم کائنات آوے اس رات جشن نہیں منایا جا سکتا. گرامی قدر حضرات اسی کیوں نہ میلاد منائیے. میں نے یاد میں ایک جملہ بول کے گیا سا میرا دل کرتا میں اج پھر بولا. شاہ جی اے بازار وچ فروٹ لین جائیے نا تے کدے دیکھیا جے کو گا کہ انجدا بھی آوے جڑا دکاندار نو کہے کہ اے پیسے پورے لے لو تے اے جڑا گلیا گلیا فروٹ سڑیا سڑیا فروٹ اے مینوں دے دیو سانو تے 10 درجن کیلیاں چ ایک گلیا کیلا دکاندار پا دے نا تے اسی او کیلا دکاندار نو واپس کر کے کہنے میں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا یا تو تے میں 10 درجن کیلیاں چ ایک گلیا کیلا قبول نہ کریے تے او دا میلاد مناولو تیرا جی نہیں کردا جنے تیرے میرے ورگے سارے گلے سڑے چوری پا لے تے آکھے آ گندے مدے بنو دے میں کرم دی نگاہ کر کے انہاں نے جدا بنا دے مانگا کہ نبی بھی انہاں چ شامل ہون دیاں تو ہمیں کریا کرن گے. میرا دل کردا ایک چکر میں تانوں پیر باہو دے دربار دا ہور لگوا لے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گئی ہو جاندا تے جدی ماں نے دس کے بھیجا پترا میں تینوں پالیا ہی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. جدو سبحان اللہ بولے ہاتھ چک کے بولیا کرو میں پتہ لگے کیڑا کیڑا نبی پاک دا دیوانہ پہ جا کے عربان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا سرور عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تیرے دائد مسارا میں قربان جنا ملیا نبی پیر باہو فرماتے ہیں میں قربان تینا تھی باہو جنا ملیا نبی سہارا. فرماتے ہیں مانا تو قربان تھی اور جنہاں نے ایڈا سونا نبی ملے ایڈا سونا نبی ملے. گرامی قدر آؤ میں تو انہوں سے ویڑے لے کے جلنا جس ویڑے میلاد والا رسول آیا جاگ دیو نا بولو سبحان اللہ.